بھی دیکھو گے آپ ہر عنوان تو بے مثال نظر آن گے. ولادت دی گل ہوے تاں وی مولا علی لاجواب, بچپن دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, جوانی دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, لڑکپن دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, بڑھاپے دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, حسن دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, خد و خال دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, جود و نوال دی گل ہوے مولا علی تاں وی بے مثال, عشق رسالت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, محبت نبوت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, محنت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, مشقت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, امامت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, خلافت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, شجاعت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال, ہمت دی گل ہوے, جرأت دی گل ہوے, عظمت دی گل ہوے, شوکت دی گل ہوے, شرافت دی گل ہوے, کرامت دی گل ہوے, تلاوت دی گل ہوے, طاقت دی گل ہوے, رفعت دی گل ہوے, او جڑے پہلی گل ویکھے گا مولا علی دی نرالی شان نظر آئے گا. جڑا پہلو بھی ویکھو گے مولا علی دی نرالی شان نظر آئے گا. میرے نبی نے فرمایا علی نو اللہ تے اللہ دے رسول نال بڑی ڈاڈی محبت ہے. میرے نبی نے فرمایا علی نو اللہ تے اللہ دے رسول نال بڑی ڈاڈی محبت ہے. نال ہی فرمایا اللہ تے اللہ دے رسول نو بھی علی نال بڑی ڈاڈی محبت ہے. میرے نبی نے اللہ تے اللہ دے رسول بھی علی نال پیار کر دے, علی اللہ تے اللہ دے رسول نال پیار کردا ہے. گواہی محبت خدا تے محبت مصطفیٰ دی آمنہ دا لال دے رہا ہے. حضرات توجہ, علی محب مصطفیٰ بھی, علی محبوب مصطفیٰ بھی, علی محب خدا بھی, علی محبوب خدا بھی. حضرات توجہ, اگلا جملہ میرے نبی نے فرمایا اے جڑے علی نے نا, اے دا گوشت میرا گوشت, اے دا جسم میرا جسم, اے دا خون میرا خون. میں میاں صاحب تھوڑی تقریر دی رفتار ودا چھڑی ہے, الفاظ میں پورے کر سکا وقت دے اندر, تھوڑا اونچا بولے سبحان اللہ. میرے نبی نے فرمایا علی کا جسم میرا جسم, علی کا گوشت میرا گوشت, علی کا خون میرا خون. حضرات عرب دے لوگ سن جڑے یہ بڑی کمال دی جدے نال محبت ہوندی سی نا, محبت یہ دا اظہار کرنے واسطے انج دے جملے بول دے سن. میرے نبی نے جملہ بولیا قیامت تک چمک رہا ہے جملہ. میرے نبی نے فرمایا علی کا گوشت میرا گوشت, علی کا خون میرا خون, علی کا جسم میرا خون, علی کا جسم میرا جسم. حضور سمجھانا کی چاہ رہے ہیں, میں علی کے قریب, علی میرے قریب, جو خاندان علی کا وہ خاندان میرا, جو نسب میرا وہ نسب علی کا, جو دادا میرا وہ دادا علی کا, جو قبیلہ میرا وہ قبیلہ تساکھنا علی کا, تساکھنا علی کا, جو قبیلہ میرا وہ قبیلہ علی کا. میرے نبی نے فرمایا جو گھرانہ میرا وہ گھرانہ علی کا, جو گھر میرا وہ گھر علی کا, جو شہر میرا وہ شہر علی کا, جو وطن میرا وہ وطن علی کا. میں بھی قریشی, علی بھی قریشی, میں بھی ہاشمی, علی بھی ہاشمی, میں بھی مطلبی, علی بھی مطلبی. میرا علی کے ساتھ, علی کا میرے ساتھ یہ خونی رشتہ ہے, ہم دونوں ایک دادا کے خون کا خمیر ہے. علی کو میری بارگاہ میں بڑا قرب حاصل ہے. میرے نبی نے فرمایا کان کھول کے سن لو, من احب علی فقد احبنی, من احبنی فقد احب اللہ. اور جنہیں علی نال پیار کیتا انہیں میرے نال ہی پیار کیتا, جنہیں علی نال پیار کیتا انہیں میرے نال ہی پیار کیتا, جنہیں علی نال پیار کیتا انہیں میرے نال ہی پیار کیتا, جنہیں میرے نال پیار کیتا انہیں اللہ نال پیار کیتا. حق دی شمع ہر ایک تھان تے بلیو سی, حق دی شمع ہر ایک تھان تے بلیو سی, ویکھی حشر دے آڑ بس علی علیو سی. حق دی شمع ہر ایک تھان تے, سجا چوکے پڑھیا جے, حق دی شمع ہر ایک تھان تے بلیو سی, ویکھی حشر دے آڑ بس علی علیو سی, ویکھی حشر دے آڑ بس علی علیو سی. مل کے پڑھو حق دی شمع ہر ایک تھان تے بلیو سی, ویکھی حشر دے آڑ بس علی علیو سی. نعرہ حیدری. علی کی شان. میرے نبی نے فرمایا جس نے علی سے محبت کی اس نے مجھ سے محبت کی, جس نے علی سے نفرت کی اس نے مجھ سے نفرت کی.
میرے نبی نے آگے فرمایا من کنت مولا فہذا علی مولا، جدا جدا میں مولا ہودا ہودا، جدا جدا میں مولا ہودا ہودا حضور دی تشریح جو کر دین نا علماء تے پھر بڑے لفظ آمدے نے وچ، تشریح دے وچ حضور نے سمجھایا اس گل دے وچ من کنت مولا فہذا علی مولا، جدا جدا میں مولا ہودا ہودا روزہ تے نہیں لگی گیا، جدا جدا میں مولا ہودا ہودا میرے نبی نے فرمایا جدا میں پیارا اودا علی پیارا، جدا میں مولا اودا علی مولا، جدا میں قریبی اودا علی قریبی، جدا میں محبوب اودا علی محبوب، جدا میں مطلوب اودا علی مطلوب، جدا میں دوست اودا علی دوست، جڑا میرے نال پیار کرے گا وہ علی نال پیار کرے گا، جڑا مینوں چاہے گا وہ علی نو چاہے گا، جڑا مینوں پسند کرے گا وہ علی نو پسند کرے گا، جس دل دے وچ آمنہ دے نال دا پیار ہوئے گا اس دل دے وچ مولا علی دا بھی پیار ہوئے گا، اس دل دے وچ میرا پیار ہوئے گا، حضور نے فرمایا اس دل دے وچ علی دا بھی پیار ہوئے گا۔ مجھ سے محبت کرنے والا علی سے نفرت کرے یہ ہو نہیں سکتا، علی سے محبت کرنے والا مجھ سے نفرت کرے یہ ہو نہیں سکتا، جس دل میں میری سچی محبت ہے اس دل میں علی کی محبت ہے۔ پھر مولا علی نے بھی ایک گل دسی، آپ نے فرمایا جس دل دے وچ میری محبت ہے اس دل دے وچ ابو بکر دی بھی محبت ہے، جس دل دے وچ مولا علی نے فرمایا جس دل دے وچ میری محبت ہے اس دل دے وچ جناب عمر دی بھی محبت ہے، ایک دل دے وچ ابو بکر و عمر دا بغض تے علی دا پیار اکٹھے نہیں ہو سکتے، اے جس دل دے وچ علی دا پیار ہوئے گا اس دل دے وچ جناب ابو بکر تے عمر دا بھی پیار ہوئے گا۔ صحابہ فرماندے نے اساں جدوں ونڈ کرنی ہوندی سی نا عاشق کیڑا تے منافق کیڑا اساں اوتھے ذکر علی کردے سن، باہروں بھی آواز آوے سبحان اللہ دی، ہاں جی فرمایا اساں اوتھے ذکر علی کردے سن، لگ پتہ جاندا سی عاشق کیڑا تے منافق کیڑا، اے ذکر علی کرنا مولا علی دے ذکر تے واہ واہ کرنا، مولا علی دے ذکر تے سبحان اللہ کرنا اے صحابہ دی سنت ہے۔ مولا علی دا ذکر صحابہ فرمایا عاشق تے منافق دی پہچان، ترجمہ کر دیا جے اونچا بولو تے صحابہ جڑا جملہ بولیا شاعر نے ترجمہ کیتا علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں، علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں، بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے، بتاؤ اے علی والو میری تلوار، نعرہ حیدری، علی کا عشق مقدر سنوار دیتا ہے، علی کا بغض تو چہرے بگاڑ دیتا ہے، علی کے ذکر کو ادنا نہ سمجھے منکر، علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے۔